آخرت دے اندر نجات دا ذریعہ بن سکتا ہے اور اے اولاد بھی انسان دے دنیا اور آخرت دی کامیابی تے کامرانی دا ذریعہ بن سکتی ہے۔ حضرات اولاد دی تربیت اتنی کو ضروری ہے کہ کل قیامت دے دن جتھے انسان نو اور بھی کئی چیزاں دے متعلق رب دے سامنے جواب دے ہونا پے گا، اوتھے میرے رب نے انسان کو لو ایدی اولاد دے متعلقہ بھی سوال کرنا ہے کہ جیڑی اولاد میں تینو دیتی اس اولاد دی تربیت کی تھی، اس اولاد نو سکھایا کی، اس اولاد نو پڑھایا کی، اس اولاد نو سمجھایا کی، ایدے متعلق عرش والے رب نے کل قیامت والے دن سوال کرنا ہے۔ کیوں؟ اولاد ایک نعمت ہے نا، ساری دنیا جان دیئے کہ اولاد ایک نعمت ہے اور رب نے کل قیامت نو ہر نعمت دے متعلق سوال کرنا ہے۔ قرآن میں لکھے ہے اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم۔ میرے رب نے اس بات دی وضاحت فرمائی ہے لوگو ثم لتسألن یومئذ عن النعیم، کل قیامت والے دن تو آڈے کولوں اللہ نے اپنی نعمتاں دے متعلق سوال کرنا ہے کہ جیڑیاں نعمتاں میں تینوں عطا فرمائیاں، مال ایک نعمت ہے، رب نے پوچھنا ہے کتے خرچ کر کے آئے ہیں، کتھوں کمایا صحیح کتھے لگا کے آئے ہیں۔ اولاد ایک نعمت ہے، رب نے پوچھنا ہے تینوں میں اولاد دیتی انہوں نے کی سمجھا کے آئے ہیں، کی پڑھا کے آئے ہیں، کی سکھا کے آئے ہیں، انہوں رب اور رب دے پیغمبر دا کو فرمان بھی دسیا ہی کہ نہیں ہو دسیا۔ اے رب نے کل قیامت والے دن ہر انسان کو لو جو صاحب اولاد ہے جتے اور نعمتاں دا بھی سوال کرنا ہے، اوتھے رب نے اولاد دے متعلق بھی سوال کرنا ہے۔ اور اے تے قرآن کہہ رہی ہے نا، حدیث دے اندر بھی میرے اور تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بات دی وضاحت فرما دیتی ہے۔ صحیح بخاری دی روایت ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے الا وکلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ، اللہ فرماندے نے خبردار تواڈے وچوں ہر بندہ راعی ہے، تواڈے وچوں ہر بندہ نگران ہے، تواڈے وچوں ہر بندہ حاکم ہے، تواڈے وچوں ہر بندہ نگہبان ہے، تواڈے وچوں ہر بندہ چرواہا ہے، تواڈے وچوں ہر بندہ رائی ہے یعنی وقت دا اے بادشاہ حاکم ہے۔ اللہ ہر بندہ کس طرح ہو سکتا ہے؟ فرمایا کوئی انسان کسے ملک دا رائی ہے، کوئی انسان کسے شہر دا حاکم ہے، کوئی انسان کسے قبیلے دا حاکم ہے، کوئی انسان کسے برادری دا حاکم ہے، کوئی انسان کسے جناب خاندان دا حاکم ہے، کوئی انسان کسے فیملی دا حاکم ہے، کوئی انسان کسے کرانے دا حاکم ہے۔ ایک مرد اللہ نے حاکم بنایا ہے، اے دی بچیاں، اے دے بیٹے، اے دیاں بیٹیاں، اے دی بیوی، اے سارے اے دے رعایا نے۔ رب نے کل قیامت والے دن اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ہر بندہ تواڈے وچوں رائی تے نگہبان تے حاکم ہے۔ وَكُلُّكُمْ
مسئول عن رعیتہ، تواڈے وچوں ہر بندے کولوں او دی رعایت دے متعلق کل سوال کیتا جائے گا۔ اور پھر میرے پیغمبر علیہ السلام نے اے دی وضاحت فرما دیتی کہ کیڑے کیڑا رائی ہے، کدے کدے کولوں سوال کیتا جانا ہے اور کیڑی کیڑی چیز دا سوال کیتا جانا ہے۔ نبی پاک فرماندے نے الرجل راعین، رب نے مرد نو بھی حاکم بنایا ہے، رب نے مرد نو بھی نگہبان بنایا ہے، رب نے مرد نو بھی نگران بنایا ہے۔ کدے اتے؟ اے دے اہل بیت دے اوپر، اے دی بیوی دے اوپر رب نے اینو حاکم بنایا ہے، رب نے اینو اے دے بیٹیاں دے حاکم بنایا ہے، رب نے اینو اے دیاں بیٹیاں دے حاکم بنایا ہے، اللہ نے اینو اے دی اولاد دے اوپر نگہبان تے نگران بنایا ہے۔ فرمایا او اے اللہ نے مرد نو حاکم بنایا ہے، وَمَسْئُولٌ عَنْ رَعِیَّتِهِ، کل قیامت دا دن ہوئے گا، اللہ نے اے دے کولوں اے دی رعایت دے متعلق سوال کرنا ہے، اے دی بیوی دے متعلق رب نے سوال کرنا ہے، اے دے بچیاں دے متعلق رب نے اے دے کولوں سوال کرنا ہے، اے دیاں بیٹیاں دے متعلق اللہ نے اے دے کولوں سوال کرنا ہے۔ اور یہ صرف مرد دے نو ہی سوال نہیں ہونا بلکہ رب نے عورت کو بھی سوال کرنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا والمرأۃ راعیۃ، فرمایا اللہ نے عورت نو بھی نگہبان بنایا ہے، رب نے عورت نو بھی راعیہ بنایا ہے۔ عورت نو کدے تے نگہبان بنایا ہے؟ عورت نو اے دے گھر دی چار دیواری اوپر، خامند دے مال اوپر اور خامند دی اولاد اوپر نگہبان بنایا ہے۔ اے دے کولو رب نے کل قیامت نو سوال کرنا ہے، اے بی بی دس تینو میں خامند دی چار دیواری اوپر نگہبان بنایا، تو خامند دی امانت دے اندر کوئی خیانت نہیں کی تھی، میں تینو خامند دے مال اوپر نگہبان بنایا، خامند دے مال نو نجائز جگہ تے لٹایا تے نہیں ہو، میں تینو خامند دی اولاد اوپر نگہبان بنایا، میں تیری گود نو اولاد دی پہلی درسگاہ بنایا، میں تیری گود نو بچیاں دی پہلی تربیت گاہ بنایا۔ دس تو اپنے بچیاں نو، اپنی اولاد نو اپنی گود دے اندر سبق کیڑا پڑھا کے آئی ہیں، انہاں نو کی سمجھا کے آئی ہیں، انہاں نو کی سنا کے آئی ہیں، انہاں نو کی دس کے آئی ہیں، انہاں نو کی سکھا کے آئی ہیں۔ اور جیڑے والدین اے دنیا دی اندر اپنی اولاد دی صحیح تربیت کر کے دنیا تو چلے گئے، کل قیامت والا دن ہوئے گا، اللہ دے ہاں سرخرو ہو جان گے۔ آکو گے سرخرو کیویں ہون گے؟ روایت صحیح بخاری تے مسلم دیئے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، فرمایا کل قیامت دا دن ہونا ہے جدن دنیا دے اندر کسے چیز، جدن زمین تے کسے چیز دا سایہ نہیں ہونا، نہ کسے پہاڑ دا سایہ، نہ کسے درخت دا سایہ، نہ کسے مکان دا سایہ، نہ کسے دیوار دا سایہ، پوری زمین چٹیل میدان بن چکی ہوئے گی، کسی چیز دا سایہ نہیں ہونا۔ اگر سایہ ہونا ہے اللہ عرش والے دا سایہ ہونا ہے، اور اس سائے دے نیچے ہر بندہ نہیں جا سکے گا، رب دے سائے تلے ہر بندے نو جگہ نصیب نہیں ہونی، بلکہ اللہ دے سائے تلے 7 قسم دے افراد نے جنہاں نو اللہ اپنے سائے تلے جگہ عطا فرمان گے۔ اور 7 قسم دے افراد دے وچوں سب تو پہلا انسان جنہوں اللہ اپنا سایہ نصیب فرمان گے، نبی پاک فرماندے نے امام عادل، امام عادل، فرمایا او امام، امام دا مانا مسجد والا امام نہیں، مسلح دے کھلو کے نماز پڑھان والا امام نہیں، بلکہ تو مراد امام تو مراد خلیفہ وقت ہے، حاکم وقت ہے، وقت دا نگہبان
حکم نگران ہے، چاہے وہ حاکم ملک دے، چاہے وہ حاکم کسے شہر دے، چاہے وہ حاکم کسے خاندان دے، چاہے وہ حاکم کسے برادری دے، چاہے وہ حاکم کسے فیملی دے، چاہے وہ امام کسے خاندان دے، چاہے وہ کسے کردہ امام ہے، نبی پاک فرماندے نے جیڑا بھی اپنی رعایا نل عدل کردہ رہا، جیڑا بھی اپنی رعایا نل انصاف کردہ رہا، جیڑا بھی اپنی رعایا دے حقوق صحیح ادا کردہ رہا، جیڑا بھی اپنی رعایا نل ظلم تے زیادتی تو بچدہ رہا، جیڑا بھی اپنی رعایا دے نل اچھے انداز وچ پیش آندا رہا، او دی رعایا او دے کولو سکھی ہے، او دی رعایا او دے کولو تنگ نہیں، او دی رعایا او دے کولو انصاف پاندی ہے۔ امام عادل فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس عدل و انصاف کرنے والے حاکم نو بھی اپنا سایہ نصیب فرما دیں گے۔ ان جیڑا ملک دا حاکم ہے وہ اگر عدل کرے انہوں بھی سایہ ملے گا، جیڑا کسے شہر دا حاکم ہے اگر وہ عدل کر دے انہوں بھی سایہ ملے گا۔ اور لوگوں سنو، میرے پیغمبر علیہ السلام نے ہر انسان نو امام آکھے ہے، ہر انسان نو حاکم آکھے ہے، ہر انسان نو رائی آکھے ہے، اور جیڑا مومن ہے مسلمان ہے اپنی رعایا اپنی بیوی اپنے بچیاں دے درمیان عدل تے انصاف کر دے، انہاں دی صحیح تربیت کر دے، انشاءاللہ کل قیامت نو اللہ انہوں بھی اپنے سائے تلے جگہ نصیب فرمائیں گے، کیونکہ وہ بھی امام حاکم ہے، امام عادل ہے، وہ بھی حاکم عادل ہے، امام عادل ہے، انشاءاللہ رب انہوں بھی سایہ دیں گے۔ اسی آکھو گا جی اولاد دے درمیان انصاف والی کیڑی گل ہے، چلو ملک دے درمیان تے انصاف والی بات ہوئی، چلو شہر والے دے درمیان تے عدل دی بات ہوئی، ولا اولاد دے درمیان ایک کیڑی ایتھے گل عدل تے انصاف والی آ گئی ہے۔ آؤ میں دساں، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس بات دی طرف توجہ دلائی ہے کہ جیڑے لوگ بیٹیاں نو بیٹیاں دے اوپر ترجیح دیندے نے، جیڑے لوگ لڑکیاں نو لڑکیاں دے اوپر ترجیح دیندے نے، جیڑے لوگ بیٹیاں نو بیٹیاں دے اوپر فوقیت دیندے نے، مال دیتا تے بیٹیاں نو دیتا، بیٹیاں نو محروم کر دیتا، تعلیم دلوائی تے بیٹیاں نو دلوائی، بیٹیاں نو محروم کر دیتا، چنگا کھان نو دیتا تے بیٹیاں نو دیتا، بیٹیاں نو کھان پین واسطے بھی چنگا نہیں دیتا، اچھا لباس دیتا تے بیٹیاں نو دیتا، بیٹیاں نو اچھے لباس تو بھی محروم کر دیتا، وراثت دیاں واریاں آئیاں، سارا کچھ جائیداد بیٹیاں جوانڈ چھڑی، بیٹیاں نو محروم کر دیتا، جائیداد تو محروم کر دیتا، وراثت تو محروم کر دیتا، اپنے کردے وچوں حصے تو محروم کر دیتا۔ اے جیڑا انسان ہے جیڑا بیٹیاں نو بیٹیاں دے فوقیت دیندہ ہے، اے ظلم کر دے، اے زیادتی کر دے، اے حاکم عادل نہیں جے، اے امام عادل نہیں جے۔ امام عادل ہوئے جیڑا بیٹے تے بیٹی نو ایک جیسا سمجھے، جنہ مقام بیٹے نو دے وے اونا مقام بیٹیاں نو بھی دے وے، جی میں حق بیٹیاں دے نے اے میں حق بیٹیاں دے بھی نے، جی میں تعلیم بیٹیاں نو ضروری ہے اے میں تعلیم بیٹیاں نو بھی ضروری ہے، جی میں وراثت جی حصے دار بیٹے نے اے میں وراثت جی حصے دار بیٹیاں نے، جی میں جائیداد جی حصہ بیٹیاں دے اے میں جائیداد جی حصہ بیٹیاں دے۔ جیڑا انسان اپنی اولاد نو پالن دے اندر، انہاں دی تربیت کرن دے اندر، انہاں نو تعلیم دلوان دے اندر، جائیداد تقسیم کرن دے اندر، وراثت دے حصے دار بنان دے اندر، اور جیڑا انہاں ساریاں چیزاں چ عدل کر دے، انصاف کر دے، وہ امام عادل ہے۔ اور جیڑا بیٹیاں دے حق مار کے سارا کچھ بیٹیاں نو دیندہ ہے، وہ امام ظالم ہے، کل قیامت والے دن مجرمہ دے کٹہرے وچ کھڑا ہوئے۔ اے ہے اولاد دے درمیان عدل، اولاد دے درمیان انصاف۔ لوگو اولاد دے حقوق اللہ نے صرف والدین دے حقوق ہی اولاد دے ذمہ نہیں لگائے،
بلکہ اولاد دے حقوق بھی رب نے والدین دے ذمہ لگائے نے. اللہ ماں باپ نو اپنی اولاد دے حقوق سمجھن دی بھی توفیق عطا فرمائے. پتا جی اولاد دے حقوق وچوں کیڑا کیڑا حق والدین دے ذمہ میں؟ مینوں تے اے سمجھ آندی ہے سب تو پہلا والدین دے ذمہ اولاد دے حقوق وچوں اے حق ہے کہ حالے اولاد ہوئی بھی نہیں تے اولاد واسطے دعا کرے کہ اللہ مینوں اولاد نیک عطا فرمائے. اولاد دے واسطے دعا کرنا اے والدین دا حق ہے، والدین دی ذمہ داری ہے. اسی ویکھو دعا نہیں کرتے اپنی اولاد واسطے کہ یا اللہ مینوں نیک اولاد دئی تے ہن اولاد پیڑی جم پوے تے مگروں اسیاں نے اولاد چنگی نہیں. بھائی اساں پہلا دعا کیتی اولاد واسطے. ویکھو نبی دعاواں کردے نے اولاد واسطے، خالی اولاد واسطے نہیں، نیک اولاد واسطے. نبیاں دعاواں نہیں کیتیاں رب ہب لی من الصالحین، دعا کی تھی کہ نہیں کی تھی؟ کی دعا ہے مانا کی ہے دا لوکی آندے نے اے جنوں پتر نہ ہوئے وہ ابراہیم علیہ السلام والی دعا پڑھے رب ہب لی من الصالحین. یہ صرف پتر لینا سے اسی پڑھنے ہاں، پر اگر قرآن نو سمجھیے تے گل سمجھ آندی ہے. خالی پتر نہیں، نیک پتر لینے واسطے. کیڑا پتر لین واسطے؟ نیک پتر، نیک اولاد لین واسطے. اللہ کو دعا کرو کیڑی؟ رب حب لی من الصالحین. ابراہیم علیہ السلام نے دعا کی تھی عرشاں والے مینوں نیک اولاد عطا فرما، اللہ مینوں نیک بیٹا عطا فرما. حضرت زکریا علیہ السلام نے دعا کی تھی سی ربنا حب لنا من لدنک ذریۃ. اگو کی لفظ نے ہم دے دے طیبتن ذریۃن طیبتن ربنا حب لنا من لدنک ذریۃ طیبتن رب حب لی من لدنک ذریۃ طیبتن انک سمیع الدعاء. حضرت زکریا علیہ السلام دعا کرتے ہیں عرشاں والے حب لی من لدنک ذریۃ طیبۃ. اللہ زکریا بڑھا ہو گیا ہے تے بڑھا ہو کے تیرے کو دعاواں کردا ہے اللہ مینوں پاکیزہ اولاد عطا فرما، اللہ مینوں نیک اولاد عطا فرما. ابراہیم علیہ السلام بڑھے بارے دعا پہ کردے ہیں اللہ نیک اولاد عطا فرما، اللہ نیک بیٹا عطا فرما. اور رب نے تے مینوں تینوں بھی جان سکھائی ہے کہ اپنی اولاد واسطے دعا کر. میں سمجھنا یقین کرو کئی والدین ایسے نے جڑے اپنی اولاداں واسطے دعا کرتے ہیں، کاروبار لئی دعا کرتے ہیں، فیکٹریاں لئی دعاواں کرتے ہیں، کارخانیاں لئی دعاواں کرتے ہیں، انہاں دے رشتیاں لئی دعاواں کرتے ہیں، دولت لئی دعاواں کرتے ہیں، مال واسطے دعاواں کرتے ہیں، دنیا دے امتحاناں چ کامیابی واسطے دعاواں کرتے ہیں. پر بڑے کاٹو والدین نے جڑے اپنی اولاد نو نمازی بنان واسطے دعاواں کرتے ہیں، اپنی اولاد نو نیک بنان واسطے دعاواں کرتے ہیں، اپنی اولاد دی آخرت سوارن واسطے دعاواں کرتے ہیں، اپنی اولاد نو دنیا اور آخرت دے فتنیاں تو بچان واسطے دعاواں کرتے ہیں. اللہ کو دعا کرو اللہ مینوں تانوں انہاں والدین میں شامل فرما چھڑے. اور رب نے سانو جاج دسی ہے اپنی اولاد واسطے دعا کر. تربیت دا سب تو پہلا پہلو ہے کہ اللہ کو دعا کر یا اللہ میں تے جڑی ٹوٹی پوٹی کوشش کرنی ہے اور میری کوشش نو بھی کامیاب بنانا ہے تر شمالیہ تو بنانا ہے. تے دعا کی کرنی ہے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. اللہ سانو سارے اے دعاواں کرن دی توفیق عطا فرما دے.
دعا دا ترجمہ کیے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا، عرشاں والیا سانو ساڈیاں بیویاں تو اور ساڈیاں اولاداں تو اکھاں دی ٹھنڈک نصیب فرما دے اللہ، ساڈیاں بیویاں نال تے ساڈیاں اولاداں نال ساڈیاں اکھاں ٹھنڈیاں کر دے۔ ہن اے دعا کیتی ہوئے تے پیڑی بڈھی نانا متھے لگے، روز لڑائیاں نہ ہون، روز گھر وچ کل کل نہ پوے، اولاد پیڑی نہ جمے، جے رب کول دعاواں منگیاں ہون ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین، اللہ مینوں میری بیوی تو بھی اور میری اولاد تو بھی اکھاں دی ٹھنڈک نصیب فرما، میری اولاد نو تے میری بیویاں نو میری اکھاں دی ٹھنڈک بنا دے، واجعلنا للمتقین اماما۔ اللہ میں جیڑے خاندان دا سربراہ ہاں، اللہ میرے خاندان نو بھی متقی بنا تے یا اللہ مینوں بھی متقی بنا، اللہ مینوں بھی پرہیزگار بنا، میری آل اولاد نو بھی پرہیزگار بنا، اللہ مینوں بھی متقی بنا، میرے آل اولاد نو بھی اللہ متقی بنا۔ اے میرے رب نے دعا سکھائیے سانو کہ اسی دعا کریے اپنی اولاد واسطے، تے جے اے دعاواں کیتیاں ہون پھر اللہ اولاد عطا فرمائے، اور اولاد دی تربیت دا اہتمام پہلے دن تو کیتا ہوئے تے اللہ ذوالجلال دی قسم بعید نہیں کہ اولاداں اللہ دے ولی پیدا ہون، اولاداں بخاری ورگے پیدا ہون، اولاداں مسلم ورگیاں پیدا ہون، اولاداں ترمذی ورگیاں پیدا ہون، اولاداں نسائی ورگیاں پیدا ہون، اولاداں ابن ماجہ ورگیاں پیدا ہون، اولاداں جناب امام مالک ورگیاں پیدا ہون، اولاداں صلاح الدین ایوبی ورگیاں پیدا ہون۔ اسی اہتمام نہیں کر دے، آکھو کہ جی اہتمام کمیں کرنا ہے، کمیں ہون اولاد جو جم پئی ہے تے اہتمام کمیں کرنا ہے؟ بچہ پیدا ہویا ہے، بچہ بولو کی ہویا ہے، پیدا ہویا ہے، ہن بچے دے کان وچ کی آکھنی ہے پتہ جے کہ نہیں؟ اذان آکھنی ہے، تے ساڈی تربیت دا عالم ہے وے اسی اپنے بچے دے کان وچ آپ اذان نہیں کہہ سکتے، ساڈی تربیت دا حال ہے وے اسی اپنے گھر پیدا ہون والے بچے دے کان وچ اذان آپ نہیں کہہ سکتے۔ مینوں ایک دن ایک فون آیا، حضرت جی تلک والے سن، پیار والے سن، کہنے لگے اللہ تعالیٰ نے رحمت فرمانی ہے، شاید آج جی کو اللہ رحمت کر دے تے جے رات نو کسی ٹائم فون کیتا تے فون چک لیا جے۔ میں کہا تانوں مینوں تساں کی آکھنا ہے، اے تواڈے کول اذان دوانی ساڈی تربیت دا حال ہے وے کہ باپ اپنے پتر دے کان وچ اذان نہیں کہہ سکدا۔ اے دا نتیجہ پتہ کی نکلدا ہے؟ کل نو پیو مر جاندا ہے تے پتر اپنے پیو دا جنازہ نہیں پڑھ سکدا۔ اوے کتھے جا کے فرق پہ رہا ہے؟ تو اپنے پیدا ہون والے بچے دے کان وچ اذان نہیں کہہ سکدا، یہ تو تربیت شروع ہونی ہے نا۔ تے تربیت پھر انجدی ہوندی ہے کہ بچہ کل نو جوان ہو کے ابے دی میت تے کھلو کے دعا پڑھ سکدا، ساری عمر یاد ہی نہیں کروائی تے پڑھے کتھوں؟ اپنی اولاد دی تربیت کا اہتمام کر۔ اللہ اللہ کیویں اہتمام کرنا ہے؟ بچے دے کان میں اذان ہوئی ہے، اے پہلے کلمے نے جڑے دے کان دے اندر گئے نے تے دعوت پتہ کی دیتی ہے؟ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ او بچیا عبادت کرنی ہے تے اللہ دی، اطاعت کرنی ہے تے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم۔ اے اسی بچے نو پہلے دن او دے کان وچ آواز پانے ہاں، جدو بچہ جوان ہونا شروع ہوندا ہے تے پھر اسی اونوں یہودی بنانا شروع کر دینے ہاں، عیسائی بنانا شروع کر دینے ہاں، کدی او دیاں جامتاں یہودیاں ورگیاں کرانے ہاں، کدی او دے لباس عیسائیاں ورگے پوانے ہاں،
کدی اونوں جناب سالگرہ منا کے یہودیاں عیسائیاں دے جن طریقیاں تے عمل کرنے ہاں، کدی اونوں کھیڈاں یہودیاں عیسائیاں والی وکھانے ہاں، کدی اونوں گیماں او کھڈانے ہاں، کدی اونوں گانے ہندوؤں والے سنانے ہاں، کدی اونوں قوالیاں شرک والیاں سنانے ہاں۔ اور لوگوں سنو، اولاد نو جو بھی بنانے ماں باپ نے بنانے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرما دیتے، نبی پاک فرماتے ہیں کل مولود یولد علی الفطرہ، کل مولود یولد علی الفطرہ، ہر بچہ فطرت اسلامی سے پیدا ہوندہ ہے۔ جدو بچہ جمدہ پیدا ہوندہ ہے، مسلمان پیدا ہوندہ ہے، موحد پیدا ہوندہ ہے، اور جناب مسلمان پیدا ہوندہ ہے۔ کل مولود یولد علی الفطرہ، ہر بچہ فطرت اسلامی سے پیدا ہوندہ ہے۔ فَإِنَّ أَبَوَاهُ يُحَوِّدَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ، فرمایا ہر بچہ مومن پیدا ہوندہ ہے، شریف رکھو، ہر بچہ مسلمان پیدا ہوندہ ہے، ہر بچہ فطرت تے پیدا ہوندہ ہے، پھر او دے ماں باپ یا انہوں یہودی بنا دیندے نے، یا انہوں عیسائی بنا دیندے نے، یا انہوں مجوسی بنا دیندے نے۔ ایک کون کہہ رہے ہیں؟ اے دنیا دا کوئی عقل مند دانا پردانا سمجھدار بندہ نہیں یہ کہہ رہا، بلکہ اے او کہہ رہے ہیں جدی زبان تو اللہ دا قرآن بول دے، جدی زبان تے رب دی وحی بول دی ہے، جدی زبان تے اللہ دا فرمان بول دے۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ دی شان والا بول رہے ہیں۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہے ہیں، ہر بچہ جدو پیدا ہوندہ ہے مسلمان پیدا ہوندہ ہے، ہر بچہ فطرت اسلامی تے پیدا ہوندہ ہے۔ فَإِنَّ أَبَوَاهُ يُحَوِّدَانِهِ، اگر وہ دے ماں پیو یہودیاں والی تربیت کر دینے بچہ یہودی بن جائے گا، اگر ماں پیو عیسائیاں والی تربیت کر دینے بچہ عیسائی بن جائے گا، اگر ماں پیو مشرکاں والی تربیت کر دینے بچہ مشرک بن جائے گا، اگر ماں باپ مجوسیاں والی تربیت کر دینے بچہ مجوسی بن جائے گا، اگر ماں باپ مسلمانہ والی تربیت کر دینے بچہ مسلمان بن جائے گا، مومن بن جائے گا۔ اے تے والدین دے اتے دا انحصار ہے کہ بچے نو کی بناندے نے، تے آج والدین کی آندے نے جی چھڑو حالے تے چھوٹا جی ہے، جدو بڑا ہوئے گا تے آپ ہی سمجھ جائے گا، جو صحیح سمجھے گا وہ راہ اپنا لے گا۔ اور میرے دوستو یہ تیری خام خیالی ہے، یہ تیری بہت بڑی غلط فہمی ہے، جیڑا تو آنا کہ آج بچہ چھوٹا ہے کل جوان ہوئے گا، جو بہتر سمجھے گا کر لے گا، جیسے رات بہتر سمجھے گا چل لے گا۔ نا نا نا، تو اپنا حق ادا نہیں کر رہا، تو اپنے حق تو حق اپنا پیچھے کھینچ رہے ہیں۔ کل قیامت والے دن اگر تیرا پتر مشرک بن گیا، تیرا بیٹا یہودی بن گیا، تیرا بیٹا عیسائی بن گیا، تیرا بیٹا مجوسی بن گیا، تیرا بیٹا ہندو بن گیا، تیرا بیٹا فاسق بن گیا، تیرا بیٹا کافر بن گیا، تیرا بیٹا نشئی بن گیا، تیرا بیٹا جواریہ بن گیا، شرابی بن گیا، تے کل قیامت نو رب نے تینوں پوچھنا ہے تو اپنے پتر دی کی تربیت کر کے آیا؟ وہ تھے ہی جواب دے وہ کہ جا کے میں تے آکھیا سی وڈا ہوئے گا تے آپ ہی سمجھ جائے گا، اے تیرا ایک جواب دیتا اللہ قبول کر لے گا۔ اللہ کہے گا جیڑا تیرے تے حق لایا سی میں وہ حق تو کیوں نہیں ادا کیتا؟ کی جواب دیو گے؟ ایک گل کرن لگا معذرت دے نال، آج جگہ جگہ تے اے رونے کہ اولاد والدین دی حق تلفی کر دیئے، اولاد والدین نال ظلم کر دیئے، اولاد والدین نال زیادتی کر دیئے، اولاد والدین دی گستاخ ہے۔ میں ایک چھوٹا جا سوال کرنا چاہنا، میرا سوال ہے بے ذرا تھوڑا جا غور کرو کہ اولاد نو گستاخ بنان وچ، اولاد نو نافرمان بنان وچ ساڈا کنا کو کردار ہے، والدین دا کنا کو کردار ہے؟ کیا ساڈیاں کمزوریاں
اور ساڈیاں کوتاہیاں دی وجہ تو ساڈی اولاد نافرمان تے نہیں بنی؟ کیا ساڈیاں کمزوریاں اور کوتاہیاں دی وجہ تو اولاد اللہ اور اس کے رسول دے احکامات دی مخالفت کرنے والی تے نہیں بنی؟ لوگوں اللہ نے سوال کرنے اساں جواب دینا، ذرا غور کرو کی جواب دیا تے جے تربیت چنگی کیتی ہوئے دیکھو نا سب تو پہلا تے تربیت شروع ہوندی ہے ماں دی بھی تے باپ دی بھی نال ہی شروع ہو جاندی ہے کی پہلے دن تو باپ نے کما کے لے آ کے بچے نو کھوانا ہے ویکھنا اے وے حلال کما کے کھوایا ہی کہ حرام کما کے کھوایا ہی جے تیرے بچے دے پیٹ میں جے پہلے دن تو لقمہ حلال دا جا رہے ہیں او دے اثرات بھی اچھے نکلن گے تے جے پہلے دن تو تیرے بچے دے پیٹ میں جے لقمہ حرام دا جا رہے ہیں تو کیویں اس اولاد کو لو امید رکھنا کہ اولاد تیرے حق میں خیر خواہ ثابت ہوئے گی؟ رزق دا بہت بڑا کردار ہے انسان دی تربیت ہے۔ ذرا غور کر تو اپنے بچے نو جیڑا دودھ پلا رہے ہیں یہ دودھ حلال دے پیسے دے کہ حرام دے پیسے دے؟ پھر اس تو بعد ماں دا کم شروع ہو جاندے پہلے دن تو ہی ماں نے بچے نو دودھ پلانا ہے تے جے ماں مسلمان ہوئے جے ماں اللہ اور اس دے رسول دی تابعدار ہوئے جے ماں اللہ اور اس دے رسول دی فرما بردار ہوئے جے ماں نو دین دے نال کوئی انس ہوئے جے ماں نو دین والی کوئی تربیت ملی ہوئے جے ماں نو اللہ اور دے رسول دا کوئی عطا پتا ہوئے تے پھر ماں کی کرے گی بچے نو چولی وچ اٹھائے گی تے بسم اللہ پڑھ کے اٹھائے گی بچے نو سینے نہ لگائے گی بسم اللہ پڑھ کے لگائے گی بچے نو دودھ پلائے گی بسم اللہ پڑھ کے لگائے گی بسم اللہ پڑھ کے دودھ پلائے گی۔ دیکھو نا اے نیک ماں ہے چنگی ماں ہے اینو اللہ نے سمجھ دین دی دیتی ہے اور انہیں بچے نو اٹھایا ہے انہیں دودھ پلانا ہے تے کی پڑھ دی ہے پڑھ دی ہے بسم اللہ الرحمن الرحیم نالے بچہ دودھ پیا پیندے تے ماں ہولی ہولی قرآن دیاں تلاوتاں بھی کر دی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون۔ نالے ماں دودھ پہ پلان دیئے نالے پڑھ دیئے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ۔ اے بچہ تھوڑا جب بڑا ہو جاندہ ہے نالے اس ماں نے بچے نو اپنے کول بٹھایا ہویا ہے نالے انو چھوٹے چھوٹے لقمے روٹی دے کھلا رہی ہے تے نالے پڑھ دیئے بسم اللہ پتر کھا لے بسم اللہ بچیا کھا لے بسم اللہ بیٹا کھا لے بسم اللہ نالے ہانڈی روٹی کر دیئے نالے پڑھ دیئے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ نالے رات نو بچیاں نو لے کے چار پائی تے لیٹ جاندی ہے نالے دودھ پلا رہی ہے نالے پڑھ دیئے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔
اگر نماز پڑھ دیے بچے نو نال کھلار دیے، اگر جناب نماز پڑھ دیے بچہ نال کھڑا ہو کے نماز پڑھ رہا ہے، بچہ ماں تو نماز دی تربیت لے رہا ہے، بچہ ماں تو قرآن دی تربیت لے رہا ہے، بچہ ماں تو اللہ دے نام دی تربیت لے رہا ہے، بچہ ماں تو میرے پیغمبر دے فرمان دی تربیت لے رہا ہے۔ اوے اے بچہ جنوں ماں اٹھ دیاں بیندیاں کھواندیاں پیاندیاں سواندیاں جاگدیاں رب دا قرآن پڑھ دیے، مسنون اذکار تے دعاواں پڑھ دیے، ایمان نال دس اے بچہ جدو بڑا ہوئے گا اے دے دل و دماغ وچ کی ہوئے گا؟ رب دا قرآن ہی ہوئے گا نا، اللہ دے نبی دا نام ہی ہوئے گا، اللہ دے ذکر دی طرف دھیان ہی ہوئے گا۔ تے جے ماں دودھ پلائے پہلا دن بچے دا دنیا دے اوپر اے دودھ پلان دیئے اینو بسم اللہ تے یاد ہی نہیں، ہاتھ وچ ریموٹ کنٹرول پھڑے ہیں، کدی اوٹیشن لان دیئے اوتھوں گانے سن دیئے، کدی اوٹیشن لان دیئے اوتھوں ڈرامے وین دیئے، ہون تے ریموٹ کنٹرول پھڑن دی لوڑ ہی نہیں، ہون تے موبائل ہی جناب ہاتھ وچ نے، کناں نو ٹوٹیاں لگیاں نے، نالے بچے نو دودھ پلا رہی ہے، نالے اپنے مرضی دے گانے پہ سن رہی ہے، نالے دودھ پلا رہی ہے، نالے ڈرامے پہ دیکھ رہی ہے، نالے دودھ پلا رہی ہے، نالے فلمہ دیکھ رہی ہے۔ اور جو ماں دا کردار ہوئے گا وہی دودھ دے اثرات ہون گے۔ جے ماں قرآن پڑھے گی دودھ وچ اثرات قرآن دے ہون گے، جے ماں گانے گائے گی گانے سنے گی دودھ وچ اثرات گانے دے ہون گے۔ ایک گانے سنن والی ماں تے گانے گاؤن والی ماں دا پتر اے امام بخاری نہیں بنے گا، اے نصرت فتح علی خان ہی بنے گا، اے کوئی پانڈی قوالی نچن والا ہی بنے گا۔ ہن تربیت پہلے دن تو ماں نے اے کیتی ہے نا، تے ہن اے جوان ہو گیا ہے 15-20 سالہ دا ہو گیا، ہنے پڑکدا پھردا ہے، کدھرے اوتھے ڈانس کر، کدھرے اوتھے تماشے لا، کدھرے اونوں چھیڑ، کدھرے اونوں تنگ کر، اوتھوں لاما لیا اوتھوں لاما لیا۔ ہن اے ماں تھوڑی جی بڈھی ہو گئی ہے نا، تے مسیتی آ جاندی ہے مولوی جی، ہاں ماں کی گل ہے، پتر میرا بڑا خراب ہو گیا، کو تویز ہی بنا دے۔ اماں 20 سال پہلا تیرے کول تویز موجود سی، تو نہیں اپنے پتر دے گل پایا، ہون تو آنی یہ تویز بنا دے، ہون اس بگڑی اولاد نو کیڑا تویز ٹھیک کری گا؟ لوگوں اولاد دی تربیت دے اندر اگر تسی کمی کرو گے او دا نقصان تو انو دنیا چٹھانا پوے گا، آخرت دا معاملہ تے اگے ہے ہی ہے، دنیا چٹھانا پوے گا۔ اگر چاندے ہو اولاد نیک ہوئے تے اولاد لئی دعاواں بھی کرو، اولاد دی تربیت بھی کرو، اور سکھو انبیاء کو سکھو۔ اب ایک حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اپنی اولاد واسطے، تربیت دا اہتمام کیتا، کتھوں ملک شام وچوں بچہ تے بچے دی ماں نو نال لیا، سفر کر دے اللہ نے فرمایا سونے ابراہیم جا اوتھے جتھے میرا گھر تعمیر ہونا ہے بیت اللہ اوتھے چھڈیا، اوتھے حالے بیت اللہ موجود نہیں، ٹہ گیا ہے، لیکن پتہ ہے کہ اتھے بیت اللہ بننا ہے، تعمیر ہونا ہے، او دے قریب لے جا کے حضرت اسماعیل نو تے انہاں دی والدہ ہاجرہ نو اوتھے بٹھایا، بٹھا کے واپس آئے، تھوڑے فاصلے تے آ کے ٹیلے پیچھے بہ کے دعا کرتے ہیں۔ پتہ جے دعا کی تھی؟ پتہ جے دعا سنو، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ ابراہیم علیہ السلام نے اپنی اولاد دی
دی تربیت دا اہتمام بھی کیتا، اپنی اولاد واسطے دعا بھی کیتی تے دعا دنیا دی بھی کیتی، دین دی بھی کیتی. آکھو گے کیویں؟ آندے نے اللہ اس وادی غیر ذی زرع دے اندر جتھے کوئی اللہ پودا نہیں، کوئی درخت نہیں، کوئی ایتھے باغ نہیں، اللہ کوئی کھیتی باڑی نہیں، کوئی انسان نہیں، کوئی ایتھے قبیلہ آباد نہیں، جنگل بھی آبان دے اندر اس صحرا دی زمین دے اوپر میں اپنے پتر نو تے اپنی بیوی نو لیا کے آباد کر دیتا ہے. اللہ پتہ ہی نہ کانو آباد کیتا ہے، ابراہیم کانو ایتھے لیا کے آباد کیتا ہے. فرماندے نے ربنا لیقیموا الصلاۃ، اللہ ایتھے نیڑے تیرا گھر تعمیر ہونا ہے، اوتھوں آواز آئے کرے گی حی علی الصلاۃ حی علی الفلاح. میرے بچے دے کان میں جب پے گی تے میرا بچہ نمازی بن جائے گا. کیوں جی تساں کدی اس نیت نال مسجد دے نیڑے گھر لیا کہ میری اولاد نمازی بن جائے؟ یا تانوں اپنے معاشرے چ اگر لبو تے کوئی بندہ لبے گا اج دے دور وچ جیڑا مسجد دے قریب گھر لوے صرف اس لئی کہ میری اولاد نمازی بن جائے؟ بلکہ یہ دے الٹ بڑے سارے لبن گے جیڑے مسجد دے دوالےوں گھر ویچ کے دور جا رہے ہیں. پاکی گل ہے تو مسجد دے دوالے نیڑے گھر ایڈا سونا ایتھے محلے دے وچ تو ویچ وٹ کے او پراں باہر کلونی وچ جنگل بیابان وچ جا کے کوٹھی بنا لے لگا اے اوتھے مسجد دے نیڑے گھر ہر ویلے بانگاں ہی ہوندیاں رہندیاں نے، ساڈی نیندر نہیں پوری ہوندی. کیوں جی اے ہو رہا ہے کہ نہیں ہو رہا؟ تے اے ہو جا بندہ کل نو آکھے کہ میری اولاد میرے کہنے جو نہیں مولوی رہی تو ایمان دسو انہوں کہنے دا حق ہے؟ ابراہیم علیہ السلام بیت اللہ دے قریب اپنے بچے نو بٹھایا ہے تے آندے کین اللہ کیوں بٹھا کے جا رہے ہیں؟ لیقیموا الصلاۃ، نمازی بن جائے. تے ہون جدو اتھے جی آ کے بعد ہو گئے اولاد وڈی ہو گئی تے ہون ابراہیم علیہ السلام کی دعا کر دینے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. دعا کر دینے عرشہ والیا منو بھی نمازی بنا تے میری اولاد نو بھی نمازی بنا. یارو جے ابراہیم جیسا نبی اپنی اولاد نو نمازی بنان واسطے رب کو دعاواں مانگ رہے تے تسی بغیر دعاواں تو کیویں نمازی بنا لو گے اولاد نو؟ اولاد واسطے دعا کرو اللہ ساڈی اولاد نو نمازی بنا اور انہاں دی تربیت دا اہتمام کرو. میرے پیغمبر علیہ السلام نے تربیت کی تھی نا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ. مینوں پتہ ہے تسی بڑے تھکے ہو، اللہ تواڈا بینا قبول فرما لے، میں بس گل مکان لگا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم چھوٹا جا حسن میرے نبی دے نالے رستے وچ جا رہے نے، ڈگی ہوئی کھجور بچے نے اٹھائی، حضرت حسن رضی اللہ عنہ نے اٹھا کے منہ میں چپا لئی تے میرے پیغمبر علیہ السلام نے ایک لمحہ بھی توقف نے کیتا. فوراً میرے پیغمبر نے نالے آکھیا کخ کخ انہوں باہر کر دے نالے انگلی مار کے حضرت حسن دے منہ وچوں اپنے کھجور باہر نکال دیتی. تے میرے نبی کی فرماندے نے فرمایا بیٹا حسن اللہ نے محمد تے آل محمد تے صدقہ حرام کر دیتا ہے، میں تینوں کھجور اس واسطے نہیں کھان دیتی، ہو سکتا ہے ایک کھجور صدقے دی ہوئے. تے ساڑھے ایتھے کی ہے ایتھے آنے نے چلو خیر صلاح لے بال بڑا ہوئے گا تو سمجھ جائے. اگر کوئی شرارت کر دے تے بال حرام کھان دے تے بال کسے دا چگا سار دے تے بال کسے نو تکا مار کے دا منہ پن دے تے بال وڈا ہوئے گا تے سمجھ جائے گا. جوا کھیڑے تے بال شراب پیئے تے بال سگرٹ پیئے تے بال نماز نہ پڑھے تے بال. تیرا کی خیال ہے وڈا ہو کہ تیری گل منے گا؟
تیری نہیں منن لگا، وہ پھر جتھے جائے گا انہاں دی منے گا۔ اس واسطے میرے دوستو ایک گیند تواڈے ہاتھ وچ ہے، اولاد دی تربیت دا ذمہ رب نے تواڈا لگایا ہے، تواڈے کولو سوال بھی ہونا ہے تے دنیا دے اندر تہاں بھگتنا بھی ہے۔ اگر تربیت چنگی کرو گے تے کل نو فوت سارے ہونے نا، ہونا جے کہ نہیں؟ تے تساں نہیں ہونا، صرف مولوی فوت ہونا، تساں بھی فوت ہونا نا یارو۔ تسی فوت ہو جاؤ تے جنازہ تواڈا پیا ہوے تے پتر تواڈا جوان کڑیل تے ڈگریاں وڈیاں وڈیاں لے کے سامنے جنازے دے کھلوتا ہوے تے اونوں اے نہ پتا ہوے کہ میں ابے دے جنازے دی دعا کیڑی پڑھنی۔ ایمان نہ دس اس اولاد دا کی فائدہ؟ جیڑی اولاد تیری بخشش واسطے دو لفظ نہیں پڑھ سکتی اس اولاد دا کی فائدہ؟ کی سکھائے یہ اس اولاد نے، کی سمجھائے یہ اس اولاد نے؟ تے جے کو دین سکھا جائے گا، جے کو قرآن حدیث پڑھا جائے گا، باقی بھی سارا کچھ پیا پڑھا، ڈاکٹر بنا، انجینئر بنا، پولیس والا بنا، افسر بنا، جو مرضی بنا، پاویں پائلٹ بنا، جو مرضی بنا، پر کم از کم انہوں بنیادی چیز رب دا قرآن پڑھا، نبی پاک دی حدیث پڑھا، اسلام دی تعلیم دے۔ کم از کم کل نو تیری میت پئی ہوئے تے اے تے کہہ سکنا اللہم اغفر لہو ورحمہ وعافہی واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس وَأَبْدِلْهُ دَارًا خَيْرًا مِّن دَارِهِ وَأَهْلًا خَيْرًا مِّنْ أَهْلِهِ وَزَوْجًا خَيْرًا مِّنْ زَوْجِهِ وَأَدْخِلْهُ الْجَنَّةَ وَأَعِذْهُ مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ۔ اور اللہ دی قسم میں پڑھی لکھی گل کرنا، ایک مولانا صاحب دی زبان وچوں اے دعا نکلی ہوئے تاثیر ہو رہے، تیرے پتر دی زبان وچوں اے دعا نکلی ہوئے تاثیر ہو رہے، تیری اولاد دے منہ وچوں اے دعا جڑی نکلنی ہے او دل وچوں نکلنی ہے، عرش نال جا ٹکرانی ہے۔ مولوی صاحب تے ہو سکتا ہے اپنا فرض ادا کر دے ان پہ، مولوی صاحب تے ہو سکتا ہے حکم دی تعمیل کر دے ہون پہ، پر تیری اولاد دے منہ چو جڑی دعا نکلنی ہے وہ ڈائریکٹ اتے جاتی ہے۔ اللہم ان ابی فی ذمتک وہب، یہ تیرا پتر آنکھیں نا انج کر کے اللہم ان ابی اللہم ان امی فی ذمتک وحبل جوارک فاقہی من فتنة القبر وعذاب النار۔ اللہ ذوالجلال دی قسم تینو اندازہ نہیں اینا لفظہ جو پاور کنی ہے، جدوں اولاد لفظ بول دیئے نا اللہ دی قسم اللہ عذاب قبر تو محفوظ فرما دیتا ہے، اللہ جہنم تو محفوظ فرما دیتا ہے، اللہ ماں پیو دی قبر ٹھنڈی کر دیتا ہے۔ بھئی آؤ اپنی اولاداں نو کو جے ہو جیے گلاں سکھا لو، انہاں دی کو تربیت کر لو، بہت ضروری چیز جے۔ میں انہاں لفظاں تے اکتفا کرنا کیونکہ تسے ساری رات دے بیٹھے ہو، اللہ تواڈا بیٹھنا سننا قبول فرمائے۔ ساری بات دا خلاصہ ہے اپنی اولاد التیان کرو، انہاں سے دعاواں کرو اور انہاں دی تربیت اہتمام کرو، انشاءاللہ ارچ بڑی خیر ہے اور دنیا آخرت دی کامیابی دے اندر ہی ہے۔ اللہ میں تو عمل دی توفیق عطا فرمائے۔ جی چلو رہن دو، ستے بچارے آندے نے تلاوت سنا دیو تے جے تسی آکو تے میں سنا دیں، چھوڑی جی سنا دینا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، ادھی رہا گلا ہوں جو چل دا کو نہیں گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔
या बनी इस्राईल अज़्कुरू निअमती अल्लती अनअमतु अलैकुम व अन्नी फ़ज़्ज़लतुकुम अलल आलमीन वत्तक़ू यौमन ला तजज़ी नफ़्सुन अन नफ़्सिन शैअन वला युक़बलु मिन्हा अदलुन वला तंफ़अुहा शफ़ाअत वला हुम युनصرون वइज़ इब्तला इब्राहीम रब्बुहु बिकलिमात फ़अतम्महुन्न क़ाल इन्नी जाइलुक लिन्नासि इमामा قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے میرے ربا ساری رات گزر گئی تیرے اے بندے تیرا قرآن تیرے نبی دا فرمان سن دے چلے آ رہے ہیں میرے اللہ رات دا آخری پہرے اللہ تو پہلے اسمان سے آ کے دعاواں دیاں واسطے کہنا ہے منگن واسطے کہنا ہے اللہ اسی ہاتھ پھیلا کے تیرے کولو منگ رہے ہیں میرے اللہ ساڈے ساریاں دے حال تے رحم فرما اے میرے اللہ ساڈے ساریاں دا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر اپنی رضا واسطے قبول فرما اے میرے اللہ اے جننے تے بیٹھے نے مرد نے عورتاں نے بچے جوان بڑھے اللہ میرے سمیت سانو ساریاں نو اپنی رحمت نال معاف فرما دے اللہ اسی بڑے گناہگار بڑے خطاکار بڑے سیاکاراں میرے مولا رات دے آخری پیر دے اندر اللہ تیرے اگے ہاتھ اٹھا کے چولیاں پھیلا کے تیرے کولوں سوال پہ کرنے
جانے اللہ سانو معاف فرما اللہ ساڈے حال تے رحم فرما اللہ ساڈے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما اللہ ساڈے سری اعلانیہ گناہ معاف فرما اے میرے ربا اسی بڑے کمزور بڑے ناتو ہاں میرے اللہ بڑے ہی کمزور ہاں میرے اللہ تیری رحمت دے محتاج ہاں اللہ تیری رحمت تو بغیر ساڈا کامیابی کامرانی نہیں ہو اللہ تیری رحمت تو بغیر ساڈا بیڑا پار نہیں ہونا اللہ ساڈے عملہ والوں نہ ویکھ بڑے ہی پیڑے عمل نے ساڈے اللہ سانو اپنی رحمت دے نال معاف فرما دے اللہ سانو اپنی رحمت دے نال دنیا و آخرت جو کامیابی نصیب فرما اللہ اپنی رحمت دے نال سانو کل قیامت نو اپنی جنت دا داخلہ نصیب فرما اللہ اپنی رحمت دے نال جہنم دی ہوا تو بھی محفوظ فرما اللہ عذاب جہنم تو محفوظ فرما اللہ قبران دے اندر جانا ہے اللہ ساڑیاں قبران منور فرما اللہ ساڑیاں قبرانوں جنت دے باغاں وچوں باغ بنا جہنم دے گڑیاں وچوں گڑا نہ بنائی اے میرے ربا اے میرے اللہ جنی دیر زندگی ہے اسلام تے زندہ رکھی اللہ جدوں بھی موت دے میں ایمان دی حالت میں عطا فرمائی اللہ مردے ویلے ساڑیاں زبانہ تے کلمہ خیر جاری فرمائی اللہ موت دے ویلے اپنی رحمت دے نال ساڑی خاص مدد فرمائی اللہ موت دیاں بے ہوشیاں دے اندر سانو ایمان تے ثابت قدمی عطا فرمائی اللہ سکرات الموت کمرات الموت دے اندر اللہ سانو ایمان تے مضبوطی عطا فرما اللہ موت دے تے توحید اوپر اور اللہ کل قیامت والے دن اٹھائیں تے توحید والے ہمیں چٹھائیں اللہ اپنی رحمت دے نال سانو معاف فرما اللہ جڑے بیمار نے صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہ سٹیج اوپر اور اللہ اے جڑے سامنے سامعین نے اور اللہ جتھے جتھے کو مسلمان بیمار ہے اللہ سارے بیمارانوں صحت کاملہ عاجلہ نصیب فرما روحانی جسمانی بیماریاں تو میرے اللہ سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دے ماں باپ بیمار نے اپنی رحمت نال انہاں دے والدین نو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دی اولاداں بیمار نے انہاں دی اولاداں نو اللہ صحت مند فرما اللہ جنہ دے اہل و عیال بیمار نے انہاں دی اہل و عیال نو میرے اللہ صحت والی زندگی عطا فرما اے میرے ربا جڑے پریشان نے انہاں دی ہر قسم دیاں پریشانیاں دور فرما اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما اللہ جڑے تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما میرے اللہ جڑے مقروض نے میرے سمیت انہاں دے قرضے اپنی جناب تو ادا فرما اللہ جڑے بے اولاد نے انہاں نو نیک اولاد نصیب فرما اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں دی اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ انہاں دی اولاداں نو والدین لئی صدقہ جاریہ بنا اللہ سانو اپنے ماں باپ لئی اور ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا اللہ سانو اپنے والدین لئی اور ساڈیاں اولاداں نو ساڈے لئی ذریعہ نجات بنا اللہ دنیا چ باعث عزت بنا کل قیامت نو باعث نجات بنا اے میرے ربا دنیا اللہ مال تے اولاد دے فتنے تو محفوظ فرما اللہ مال تے اولاد دی آزمائشاں تو محفوظ فرما اللہ اپنی رحمت دے نال ساڈیاں چولیاں بھر دے اللہ جننے لوگ بیٹھے نے جو منگ دے نے تو جاننے ندیاں آرزواں تمناواں ندیاں خواہشات میرے اللہ ساڑے سارے اندیاں نیک تمناواں تے آرزواں اپنی رحمت نال پوریاں فرما اللہ جو منگے او بھی دے دے جو نہیں منگ سکے او بھی عطا فرما اللہ جنہ نے اج دا پروگرام رکھیا ہے ایڈا لمبا چوڑا پروگرام میرے اللہ جنہ اہتمام کیتے لوکاں نو بلایا دعوتاں دتیاں کھانے کھلائے اللہ علماء نو بلایا اور اللہ انتظام و انشرام کیتے تعاون کیتے میرے اللہ جننے بھی لوگ آج دے اس پروگرام نال منسلک نے سنن والے سنان والے کران والے تعاون کرن والے کھانے پکان والے میرے اللہ سب نو اپنی بارگاہ قبول فرما لے اللہ
اس پروگرام نو سب واسطے ذریعہ نجات بنا دے اللہ سانو اپنی اولاداں دی تربیت صحیح کرن دی توفیق عطا فرما اللہ ساڈیاں اولاداں نو ساڈی اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ ساڈیاں اولاداں نو کتاب و سنت دا پیروکار بنا دے میرے اللہ ساڈیاں اولاداں نو بری صحبت تو بری مجلس تو محفوظ فرما اے میرے ربا ساڈا سنانا انہاں دا سننا قبول فرما اللہ لمبے چوڑے سفر کر کے اونا سنانا انہاں دا سننا قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحانک اللہم وبحمدک نشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک صلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحابہ اجمعین